السلام علیکم، پروگرام اپنی بیٹھک دے وچ خوش آمدید۔ میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ ایس ٹائم اسیں پنڈ ماڑی دے وچ بیٹھے آں۔ میرے نال جناب محترم سجے پاسے چوہدری اقبال شیر صاحب نیں، میرے کھبے پاسے جناب محترم کسوکی توں قربان وڑائچ صاحب نیں، پنڈ کلہ چوہڑ توں جناب محترم افتخار صاحب نیں، اور میرے سجے پاسے جنہاں دے ہتھ دے وچ حقہ اے جناب محترم سرفراز اقبال دے بیٹے۔ سرفراز صاحب نیں، چوہدری اقبال شیر صاحب دے صاحبزادے۔ اور اقبال شیر صاحب کول جنہاں دے ڈیرے تے پروگرام اپنی بیٹھک بڑی فرمائش دے نال اج ریکارڈ کیتا جا رہیا۔ اوہناں کول پچھنے آں کہ تہاڈا کی کاروبار اے؟ چوہدری صاحب، کی کاروبار نیں اپنے؟ کاروبار جناب مجھاں دا، ولایتی گائیں، دیسی گائیں، ریڑھے، گھوڑے، اسیں سب کجھ دینے آں، خریدنے وی آں۔ وپار کردے او؟ وپار بڑا وڈا کرنے آں۔ اقبال شیر میرے ناں اے۔ واہ۔ اگے میرے بچیاں the hotel اے، جیہڑا وپاری میرے کول ماہی لین آ جے، روٹی ٹکر فری، رات روے، دو روے فری۔ واہ، واہ۔ ہر رنگ دی روٹی، گوشت توں وڈے لے کے چھوٹے تیکر۔ واہ جی واہ۔ رات روے، دو راتاں روے، مہمان آ جے، کوئی ٹینشن نہیں۔ واہ جی۔ منجی بسترا ودھیا لبھے دا ہوٹل تے۔ واہ جی۔ مجھاں جنیاں کھڑے، پیسے کارے تے بندہ دے ٹھیک، واہ۔ کارے تے وی لے جائے۔ واہ، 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 واہ۔ 20 سری مجھ کھڑے، 20 سری مجھ وی لبھے دی، 20 سری گاں وی لبھے دی۔ ہر فن دی مجھ میرے کول لبھدی، اقبال شیر ماڑی وڑائچ۔ چوہدری صاحب، لوکی 20 سیر دس کے تے اوہناں دے اگوں 15 سیر نکلدا جا کے۔ ہاں، نہیں، تہاڈا کی ہوئے دا؟ اسیں پورا چو کے تول کے من کے دیاں۔ گل اے جی چوہدری صاحب، ویکھن والیاں نوں میں پیغام دینا چاہواں گا، اکثر تساں ویکھیا اے، لوک گلہ کردے نیں ایس چیز دا کہ دسدے کجھ ہور نیں، نکلدا کجھ ہور اے، لیکن ایس گل دی میں گارنٹی دینا، کیونکہ پتہ نیواں کر کے میں جانا پروگرام اپنی بیٹھک کرن، ایویں نہیں میں جاندا۔ اور جیہڑی گل ہووے گی، اوہ گل پکی پیڈی ہووے گی۔ ڈیرے دار جی نیں، اوہناں آکھیا ایہہ ہوٹل اے سامنے اپنا، کوئی آوے مہمان بھکھا نہیں جاوے گا، رات روے، دو روے۔ وپار کردے نیں تے سوہنا وپار کردے نیں۔ اوہناں آکھیا کارا شارا وی کوئی کر سکدا، ہاں، لیکن کارے تے پورا اپڑے۔ جیہڑا کہ کارا کرے، اوہدے تے پورا اپڑے۔ نا چلو، اقبال شیر صاحب کولوں اسیں کوئی شعر سننے آں، کوئی گل سننے آں، اور پروگرام اپنی بیٹھک دا اسیں شروعات جیہڑی اے، اوہ اسیں آغاز کرنے چلو اقبال شیر صاحب کولوں۔ جی اقبال شیر صاحب، کی سانوں کوئی سنانا چاہو گے؟ سانوں کوئی مثال، کوئی نصیحت، کوئی شعر اپنا، کوئی سانوں اظہار خیال کرو نا جی۔ اسیں میاں صاحب دے شعر تہانوں اگے دو چار سنائے نیں تے فیر ہور کوئی سنا دینے آں۔ ضرور سننے نیں۔ میاں صاحب ہوراں آکھیا، دشمن مرے تے خوشی نہ کریے، واہ۔ تے سجناں وی مر جانا۔ او جگر تے دن گیا وے محمد، تے اوڑک نوں ڈب جانا۔ واہ جی واہ۔ تے دیگر ہوئی تے شاماں پئیاں، تے لوک گھراں نوں آئے۔ او نی آئے، او فیر محمد، تے موت جنہاں نوں لے جاوے۔ تے میاں صاحب ہوراں آکھیا، جنہاں واسطے پیا پاپ کمانیں، تے کتھے ہو گئے نی اوئے گھر دے۔ جاندی وار او ڈراؤنا بنے او، تے چک لو، چک لو کردے۔ تے لپی بکی مٹی پئے پاندے، تے کردے ڈھیر اوئے چہرہ۔ او پڑھ درود گھراں ول آؤندے، تے وت نی پاندے پھیرا۔ واہ، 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 کیا بات ہے۔ انداز بیاں ہی رنگ بدل دیتا ہے، ورنہ زمانے میں کوئی بات نئی بات نہیں ہے۔ آن دی ریکارڈ میں کہواں گا، مینوں اج تک اپنی بیٹھک پروگرام دے وچ چوہدری اقبال شیر جیسی شخصیت اجے تک میرے کول نہیں سی آئی۔ میرے پروگرام اپنی بیٹھک نوں چار چن لا دتے گئے۔ چوہدری قربان وڑائچ کسوکیاں والے، اوہناں کولوں بابے قصوروان دا کوئی شعر سننا چاہواں گے۔ جی چوہدری صاحب۔ مینوں پئے۔ مینوں پئے تے میں ای بھگتنے نیں۔ ہور پیڑ کیہنوں میرے دکھدی اے تے کدوں غماں وچوں حصے ونڈدے نیں اوہ، جنہاں سانجھ نہ کیتی سکھ دی اے۔ واہ، واہ۔ کلی جان تے درداں دے پندھ لمے۔ نہ مکدے تے نہ اتھر سکدی اے، قصور وند وے اس مندڑے بخت کولوں تے میری جیوندیاں جند نہ چھٹدی اے۔ واہ، واہ، واہ۔ بادشاہ دی کچہری۔ ٹھیک ہے۔ اوتھے جناب کچہری لگ گئی تے کچہری نال روز نا فرمائشاں ہونیاں تے بادشاہ دا جیہڑا نا کہانی پانی کسے بندے بجھنی۔ بادشاہ نے آکھیا بھئی جیہڑا بندہ بیان کرے یا جیہڑی وی گل کرے، اوہدا میں دستی اوہنوں جواب دیاں دا، جواب نہ دیاں تے ایہدی بادشاہی ساری دیاں۔ اچھا۔ کم بڑا وڈا سی۔ جی، جی۔ بادشاہی بڑی گل سنانی۔ بڑی بات سی تے جی۔ گل دا جواب، ہن تسی گل کرو، مینوں جواب ہی نہ آوے، گل تے تہاڈی وڈی ہو گئی۔ جی، جی، جی۔ بندیاں آؤنا، مراسیاں ہور بندیاں ساریاں بڑیاں آؤنا۔ گل سنانی، بادشاہ اوسے ویلے اوہدا رزلٹ دے کے تے ودعا کر کے نا، ساری لے جاؤ۔ ٹھیک ہے۔ صاحب خسریاں لایا بھئی اسی وی چلنے آں، اج تک گئے ہی نہیں، اسی وی بادشاہ کول چل کے گل کرنے آں۔ پچھدے آں کی گل، ہاں۔ کوئی نام کرام نہیں۔ سلامت، اوہناں آکھیا، بادشاہ سلامت، ساڈا وی مسئلہ حل۔ اوہنے آکھیا، دسو۔ ہاں۔ اوہنے آکھیا بھئی خسرے نے، بھئی بادشاہ سلامت، زمین دی دھنی کتھے وے، وچکار درمیان کتھے وے، پہلاں تے گل ایہہ دسو۔ ٹھیک ہے۔ بادشاہ جھٹ سوچ کے، تے ٹائم تے لیندا سی نا، ہاں، بادشاہ۔ جی، جی۔ ٹائم نہیں لیا، اوہنے آکھیا، پرسوں دساں گے۔ ٹھیک ہے۔ اوہنے آکھیا، ہور؟ اوہنے آکھیا، بادشاہ سلامت، ایہہ گل وی دسو بھئی زنانیاں بہتیاں نیں کہ جنے بہتے نیں؟ واہ۔ بادشاہ اس گلوں وی چپ۔ ٹھیک ہے۔ ہن زنانیاں بہتیاں آکھے تے دوجا جیہڑے جنے بہتے نیں، اوتھے کی کرنا ہے؟ ٹھیک ہے۔ اوہنے آکھیا، ہور کوئی؟ اوہنے آکھیا، بادشاہ سلامت، تریجا اکو ہی فیصلہ بھئی تارے کنے نیں، ایہہ اساں پچھنا، تارے اسمان تے کنے نیں، تسی تے آہندے او اساں سب کجھ دسنا ہے۔ ہاں، ہاں۔ ساڈا ایہہ حال، ایہناں شیواں دا سانوں نہیں پتا، ایہہ اساں پچھنا ہے، دسو کیہڑے ویلے دسنا جے؟ واہ، ایہہ خسریاں سوال کیتے۔ خسریاں۔ کیوں، بادشاہی دا مسئلہ سی نہیں؟ بادشاہی دا مسئلہ سی، خسریاں ایہہ ترے سوال کیتے، سوال ہن بڑے وڈے۔ بڑے وڈے سوال جی۔ بادشاہ جے ٹائم لے لیا۔ ہاں۔ ٹائم شائم ہو گیا، بادشاہ بھجن لگ پیا، وزیر وی بھجن لگ پیا، اوہ پڑھیاں بندیاں کول جان، پڑھیاں بندیاں نوں اس گل دا کی پتا بھئی تارے کنے؟ تارے کنے نیں؟ یا سانوں وی نہیں پتا۔ بھئی زمین دی دھنی کتھے وے؟ کسے زمین دی دھنی وی کوئی نہیں دسدا۔ درمیان، دھنی توں مراد زمین دا درمیان کتھے وے؟ اوہ نا، تے فیر اک ہور وی، زنانیاں جنے وی کوئی نہیں دس سکدا۔ ہاں۔ ترے دیہاڑے جے آ گئے نا، تیجا دیہاڑا سی تے بادشاہی دا وقت سی، خسریاں تے ہور کم کیتا نا، نال ڈھول ڈھمکے، اوہناں واجے شاجے لے کے مارا سوٹا۔ نچن لگ پئے۔ ٹھیک ہے۔ بادشاہ سلامت اک بابے کول لنگھدیاں گیا تے اوہنے آکھیا، بادشاہ، ایہہ بڑا رنگ تیرا اڈیا، گل کوئی دس، ڈنگر پیا چاردا سی۔ اچھا۔ اوہنے آکھیا، دسنا کی اے، بس سوال آ گئے نیں ترے تے سارے پڑھے آں، کوئی انجینئر کول وی گئے آں، کوئی سوال نہیں۔ ہاں، ہاں۔ تے صورتحال نازک اے۔ صورتحال نازک اے تے بادشاہی دینی پینی اے، گل وی کیتی۔ ہاں۔ تے اگے بندیاں دے سر وی بڑیاں دے لاہے نیں اس گلوں۔ ہاں۔ تے اج اسی گئے آں، تے ہے وی خسرے نیں چھڈدے وی۔ اوہ تے سارے اوتھے دیگاں پئے پکاندے۔ ہاں، ہاں۔ بابے آکھیا، سوال کی، دسو۔ ٹھیک ہے۔ اوہنے آکھیا، پہلا سوال ایہہ وے زمین دی، اوہ آہندے نیں، دھنی کتھے؟ ٹھیک ہے۔ وچکار کتھے؟ ٹھیک ہے۔ درمیان، ایہہ دسو۔ ہاں۔ اوہنے آکھیا، ایہہ تے کوئی نہیں گل، میں فیصلہ کر لاں۔ ٹھیک ہے۔ اوہنے آکھیا، دوجی اوہ گل ایہہ کردے نیں بھئی زنانیاں بہتیاں نیں کہ جنے بہتے نیں۔ ٹھیک ہے۔ اوہنے آکھیا، ایہہ وی سوال ہو جائے گا۔ تے اوہنے آکھیا، تریجی؟ ہاں۔ اوہنے آکھیا، تریجی سوال ایہہ کردے نیں، اسمان تے تارے کنے نیں؟ واہ، ٹھیک ہے۔ اوہنے آکھیا، چلو ٹھیک ہے جی، میرے کول ٹائم تے کوئی نہیں، ڈنگر بچھا ساڈا وی، مینوں جے اوہ آئے نا تے مینوں بلا لیو۔ ٹھیک ہے۔ کچہری لگ گئی، ڈھول ڈھمکے ہون لگ پئے، بابا کوئی۔ بادشاہ بھجن دوڑن لگ پیا۔ وزیر نوں گھلیا، جا بابے نوں لیا۔ بابے کول ڈنگوری سی، کہندے، بابا جی ایدھر آؤ۔ اوہنے آکھیا، پراں ہووو، ایدھر اودھر نہ آؤ۔ بلاؤ اوہناں نوں، کنہاں دا سوال؟ ٹھیک ہے۔ اوہناں سوال آئے، جے وی آئے تے آ کے سامنے ہو گیا خسرا۔ اوہنے آکھیا، جی ہائے اللہ جی، ساڈا سوال۔ اوہنے آکھیا، ہائے اللہ جی، ساڈا سوال اے، پہلاں کرو ہاں، کیہڑا تہاڈا سوال؟ ٹھیک ہے۔ اوہنے آکھیا، پہلا سوال ایہہ وے ساڈا وے اسمان دی دھنی کتھے وے؟ ہاں، ہاں۔ بابے کول سی ڈنگوری، اوہنے مار کے تے اوہنے آکھیا، ایتھے دھنی اے، جیہنے بھین ہی آئی نا ودھ گھٹ، ہاں۔ اوہنوں میں پچھ لاں، میں تے کچا تے تسی کچا۔ تسی کچا ہو ہن۔ ایہہ درمیان اے۔ ایہہ درمیان اے جتھے میں ایہہ زمین دا درمیان اے۔ ایہہ درمیان اے۔ واہ، واہ، واہ۔ اوہ تاں سوال پچھ گیا، توں کچے تے کتے چپ کر۔ ہاں۔ اوہنے آکھیا، ہاں بھائی، دوجا دسو۔ ہاں، ہاں۔ اوہنے آکھیا، اسمان دے تارے کنے نیں؟ اوہنے آکھیا، مگرے پچھے وے، کھلو۔ کھلو۔ ایہہ مگرے پچھے وے، ریت میرے پچھے۔ ہاں، ہاں۔ ایہہ میں سٹ چھڑیے، اک دانا وی ودھ گھٹ نہ گنیو، جنے پوری گن چھڑی، تارے وی اونے ہی جے۔ واہ، واہ۔ جے کوئی عالم اوہ کون گنے؟ جے کوئی تہاڈے کول عالم فاضل ہے تے اوہنوں لے آؤ۔ ٹھیک ہے۔ پورے کر لیا۔ آ کے پورے کر لے، ودھ گھٹ ہوئے تے میں ذمہ دار ہاں، میں آیا سر لوانا ایتھے جا بادشاہی دینی۔ ہاں، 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 ہاں۔ اوہنے آکھیا بابے نوں، ہن جی بھئی زنانیاں کہ جنے، ہاں۔ جنے کہ بہتے نیں کہ زنانیاں، اوہنے آکھیا اوہ وی دسن لگا۔ ہاں۔ بابا جھٹ کو نا سوچیں پے گیا۔ خسریا آ تاڑیاں ماریاں۔ ہاں۔ اوہناں آکھیا، ہاں جی، بادشاہی لبھ گئی۔ اوہنے آکھیا، بادشاہی نہیں لبھی۔ ہاں۔ زنانیاں جنے اکو جیہے نیں، تسیں بھیڑ جاندے او بئی جدھر ودھ کراں تے جنے ودھ جاندے نیں، جے زنانیاں چ کراں۔ جے تہانوں زنانیاں ول کراں تے زنانیاں ودھدیاں نیں، تے جے تہانوں جنیاں ول کراں تے جنے ودھدے نیں۔ جاندے نیں۔ رپڑ بھیڑ پاڑو، تہاڈے ای ہور سارے ہار جائے۔ سارا پورا پورا۔ سارا پورا پورا، واہ جی واہ۔ دوسرے نوں آکھیا رپڑ تہاڈا ای۔ رپڑ تہاڈا ای اے، اینی گل۔